میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فضالہ کدھر آیا ہے؟ جدوں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فضالہ ول ویکھیا ہے، فضالہ عرض کر دے سونے آؤ ہے کافر عرض کر دے سونے میں تے اللہ اللہ پیا کردا سا۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فضالہ نبی نال جھوٹ نہیں بولی دا، نبی تے ہوندا ہی ہووے بیٹا فرشتے ہووے کل عرش تو پار دی سنا دے وے۔ نبی نال جھوٹ نہیں بولی دا، او نبی تے ہوندا ہی ہووے بیٹا فرشتے ہووے گل عرش تو پار دی سنا دے وے۔ بولے سبحان اللہ ذرا۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام توجہ کرے آجے، میرے آقا فرماندے نے فضالہ نبی نال جھوٹ نہیں بولی دا، نبی تے ہوندا ہی ہووے بیٹا پرستی ہووے گل عرش تو پار دی سنا دے وے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نالے اے پہ فرماندے نے نالے فضالہ دے سینے تے ید اللہ والا ہاتھ پہ پھیر دے نے۔ جدوں کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فضالہ دے سینے تے ہاتھ پھیریا ہے، کفر جا رہا ہے ایمان آ رہا ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا ید اللہ والا ہاتھ پھیریا ہے۔ فضالہ نے عرض کیتی سونیا مینوں کلمہ پڑھا دے وہ۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فضالہ بن عمیر نو کلمہ پڑھایا ہے۔ فضالہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے کعبے وچوں پیا نکلدا ہے۔ علماء فرماندے نے کعبے شریف دے قریب ایک گلی ہے جدے اندر بڑی حسن و جمیل عورت رہندی ہے جدا فضالہ دیوانہ ہے۔ اج فضالہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچوں کلمہ پڑھدا جا رہا ہے، عورت دروازے وچ کھڑی ہے۔ اج فضالہ نے ویکھیا کوئی نہیں، او بی بی کہن لگی فضالہ اگے ویکھن نوں ترسدا رہنا ہے اج ویکھدا کوئی نہیں۔ حضرت فضالہ بن عمیر فرماندے نے بی بی جا جا میں تینوں کی ویکھا میں محمد کھایا وہ بی بی کہنے کہ فضالہ اگے تے آپ ترسنا سے میں تینوں مینوں ویکھن واسطے تے اج ویکھدا ہی نہیں۔ آپ نے فرمایا ہون تو جا میں محمد ویکھ آیا ہوں، میں محمد ویکھ آیا ہوں۔ شاعر نے بڑا کمال دا نقشہ پیش کیتا جیڑا سب تو سونا او سونا نبی میرا جیڑا سب تو سونا او سونا نبی میرا جدا چنوی کھڈونا او سونا نبی میرا جدا عرشاں تے پھیر